الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. جنہوں درود و سلام آندا ہے اور جتنا حضور نال پیار ہے اتنے زور نال ذرا پڑھو سارے. الصلاة والسلام علیک یا رسول اللہ بابا جی بلند پڑھو ذرا سارے. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا میلاد دا موسم کو بڑھاؤ تھوڑی. میلاد دا موسم آیا پھر سج گئی کل کائنات ہر پاس رونق دس دی پامیں دن ہووے یا رات ہر پاسے رونق دس دیے وہ دن ہووے یا رات لجپال نبی دی آمد تے جنہ منہ کٹیا بھئی یہ کیڑی پارٹی والوں آئے دسو تے صحیح نا میلادی تے چپ رہا ہی نہیں سکدا تہاڈا کیڑی پارٹی نال تھلے کے بھائی جنہ منہ کٹیا یا تے لنگر دی واری بھی منہ بند رکھنا دے
تے جے لنگر واسطے آئے ہو تو پھر دیگاں لے پاسے ٹر جاؤ، تے جے میلاد واسطے آئے تو اچھی طرح کہہ دو سبحان اللہ۔ لجپال نبی دی آمد تے ہوئی رحمت دی برسات میلاد دا موسم۔ اے آجی صدیق صاحب دا حکم ہے تے میرے او سر دا تاج نے، میرے بزرگ نے، بڑے نے، انہاں کہے انہوں پھر مڈو شروع کر تے میں حضور دی ناتے نا۔ میلاد دا موسم آیا پھر سج گئی کل کائنات، ہر پاسے رونق دسدی پامیں دن ہووے یا رات، ہر پاسے رونق دسدی اوے دن ہووے یا اے لجپال نبی دی آمد تے ہوئی رحمت دی برسات۔ لجپال نبی آمد تے ہوئی رحمت دی برسات، محبوب بنا کے انصر رب آپ آکھے کیا بات ہے، محبوب محبوب بنا کے انصر سارے آنکھو رب آپ آکھے کیا بات، جدو اللہ فرما رہا کیا بات ہے تو مخلوق دے منہ میں زبان کوئی نہیں، جدے کل زبان ہے او ذرا اونچا کیا جے محبوب بنا کے انصر رب آکھے کیا بات ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حضرت مصطفیٰ، نظام مصطفیٰ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دی اندر
درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد عاشق رسول فدائے اولاد بطول عزت مآب واجب الاحترام میرے محسن جناب حاجی محمد بشیر مغل صاحب، عاشق رسول جناب محترم بھائی علی حیدر صاحب، انہاں دی رہائش گاہ تے ہر سال دی طرح میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی ولادت با سعادت دے ماہ مبارک دا استقبال جس طرح کیتا جاندہ ہے، اس سال بھی نبی پاک دے غلامہ دا اکٹھ کر کے محفل میلاد کیتی جا رہی ہے۔ عاشق رسول عزت مآب جناب محترم حاجی عبدالحق صاحب، عاشق رسول عزت مآب واجب الاحترام جناب حاجی محمد صدیق صاحب، خطیب اہل سنت علامہ قاری حافظ علی زین محمدی صاحب، زینت الحفاظ فخر الحفاظ حضرت علامہ مولانا حافظ قاری محمد ذیشان چشتی سیالوی محمدی صاحب، دیگر جتنے بھی حضور دے غلام تشریف فرماؤ، سب میرے سر دا تاجو، دعائیں ہے کہ اللہ کریم سب دا مل بیٹھنا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، کچھ ملاقاتاں پارکاں چوں ہو جاندیاں نے، کچھ ملاقاتاں روڈ تے ہوندیاں نے، کچھ ملاقاتاں کھیل دے میدان چوندیاں نے، اور کئیاں دیاں پہلیاں ملاقاتاں صرف شراب خانے میں چوندیاں نے، لیکن حضور دے غلامہ واسطے جملہ ہے کہ تواڈی شادی ملاقات کھیل دے میدان وچ نہیں ہو رہی، آمینہ دے لال دے میلاد وچ ہو رہی۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام دے میلاد پاک ہو رہی ہے۔ آؤ کدرے استقبال پھولاں دے نال کیتا جاندہ ہے، لیکن چونکہ مہنگائی کافی ہو گئی ہے، ہن پھولاں دیاں پتیاں لینیاں بھی سوکھیاں تے ہار خریدنے بھی سوکھے نہیں۔ اگر پھولاں دیاں پتیاں تے ہار تے مالا اے لے بھی لئیاں جان، علامہ صاحب کسی تھے آؤ نا، آپ اگے ہو جو محسن صاحب دے کے نمبر ویجے بڑے اوکھے لب دینے میں نوڑا۔ حضرات، اگر لے بھی لئیاں جان سٹیاں جان، اس تو بعد معاملہ ختم۔ کچھ زمین تے رہ گئیاں، کچھ چھتاں تے رہ گئیاں، کچھ کدرے رہ گئیاں۔ شاید اینا دی قدر اتنی دیر تک کیے جب تک کہ پھول چھٹے نہیں جاندے تے گلیاں دے اندر ہار پوائے نہیں جاندے۔ تے آؤ آج اسی استقبال ربیع الاول شریف دا ایک نواں طریقہ نہ کڈیے۔ ایک مینوں یقین ہو گیا کہ کرسی آلے نہیں بولنا، کرسی آلے
نہیں بولتے جدوں بولے نے ہیٹھلے بولتے ہیں تسی ویکھ لو کرسی کدھرے بھی ہے وہ نہیں بولتی کرسی نہیں بولتی جدوں بولے نے ہیٹھلے بولے تے اج بھی مینوں لگدا ہے ہیٹھلیاں بولدیاں جانا ہے تے مقام اتلا پاندیاں جانا ہے حضرات دی وقار آؤ اج استقبال دا وکھرا رنگ نہ کڈیے پھل نامی خریدے جان ہار نامی خریدے جان میں دیکھیا ہے ہزاراں روپیاں دے ہار بھی ہوندے ہاں تے ہزاراں روپیاں دیاں پتیاں بھی ہوندے ہاں انہاں دا فائدہ وقتی ہے تے اگوں تو اے عید نہ کریے کہ جس عالم دین دا استقبال کرنا ہے او دے آمد تو پہلو او دا نمبر ملاؤ ہیلو ہائے کرو سلام دعا رحمت برکت تو بعد پوچھ لو حضرت صاحب تو آدھی لائبریری دی اندر کیڑی کتاب دی کمی ہے اسی تو آدھا استقبال کرنے ویاواں تے اسی کھیس تے چادرہ تے قبلہ دے نال اسی ملنی کرنے آج کیوں نہ روایت بدل دویے کہ ایک ایسا تحفہ دویے کہ جڑا کتاب دی صورت ہوئے وہ کتاب یا اللہ دا قرآن ہوئے یا مدینے والے دا فرمان ہو نہ خریدے جان ہار نہ خریدیاں جان پتیاں پوچھیا جائے فون کر کے کہ جناب لائبریری کیڑی کتاب دی ضرورت ہے بول چھڑو یار ذرا کیڑی کتاب دی ضرورت ہے وہ دسیا جائے جناب اے کتاب ہے پاہمیں ایک جلد للو وہ تفسیر ہوئے وہ حدیث مبارکہ دی شرح ہوئے وہ قرآن ہوئے وہ آکے پیش کرو تو انو ساری زندگی انجدہ استقبال یاد بھی رہے گا اسی کار بیٹھے آمی جدو قرآن یا کتاب یا حدیث یا تفسیر کھولا گے اب تو انو دتا یاد رہے گا سانو تحفہ وصول کیتا یاد رہے گا اگر تھوڑا جے آسی اپنی روایت بدل لگی اگر سمجھ آئی ذرا اچھا ذرا سارے کہہ دو سبحان اللہ حضرات آؤ پوری دنیا تے ایک بھی ایسا ملک نہیں اس جملے تے منہ بند نہ رکھے آجے مسلمان ہو تے مسلمان بن کے بولے آجے پوری دنیا تے ایک بھی ایسا ملک نہیں جتھے مدینے والے دا کلمہ پڑھن والا کوئی نہ رہندا ہو اور جتھے میرے آقا دا کلمہ پڑھن والے موجود نے پوری دنیا تے اج اوتھے میلاد دیاں تیاریاں شروع ہو گئیاں جنہوں سمجھ آئی ہو در اچھا کہہ دو سبحان اللہ افغانی تے پاک فوج نے اتھے رہن کوئی نہیں دیتا تے سارے آپس اچھی بیٹھے ہیں تے تو انہوں تا بھی میری بولی دی سمجھ نہیں ہوں دے اچھی در کہو سبحان اللہ جی تو آؤ پوری دنیا تے خوشیاں منائیاں جا رہی ہیں استقبال کیتا جا رہے ہیں تے اگلا رنگ اے جیڑا بندہ محفل نہیں کرا سکتا پھول نہیں لیا سکتا پتیاں نہیں لیا سکتا آؤ میں پہلے مردانو دعوت دین لگا پھر ماما پہنا بیٹیاں نو استقبالے ربیع الاول شریف کی دعوت دین لگا تے منو پتہ ہے بولنا ہو نہیں ہے جنہوں جملہ اندر سمجھ آنا ہے آؤ استقبال کرنا جے
تے ریت بدلو مدینے والے دے ولادت دا مہینہ آوے تے استقبال انج بھی کرو کہ مصطفیٰ دی سنت سمجھ کے چہرے نو داڑھی نال سجا کے محمد دی ولادت دے مہینے دا استقبال تے لنگر تے گھراں دے اندر ماما بھیناں ہی پکاندیاں نے نا تے انہاں واسطے پیغام ہے کہ مرد داڑھی رکھ کے استقبال کرن تے ماما بھیناں جیڑیاں نے نا او جناب پردہ کر کے استقبال کرن تاکہ جدو گھراں وچوں نکلن تے پتر مدینے والے دا نوکر لگے تی سیدہ زہرا دی نکرانی لگے پھر پتہ چلے گا کہ نعرہ پہ مار دے ہو ایک منٹ علی جان کھلو جا یار کھلو جا تو بھائی جنہ دا یا رسول اللہ علیہ نہیں سب تو پیچھے ٹوٹ جو اٹھ جو اتھوں جنہ دا یا رسول اللہ نے کوئی تعلق نہیں تے جے تعلق ہے تے اللہ نے منہ زبان دیتی ہے تے جے زبان بھی نہیں ہلدی تے بے شک پوڑیاں لے جاؤ ایتھے مینوں مردیاں دی ضرورت نہیں میں قبرستان تقریر کرن دا عادی نہیں حضرت تسی کیتی ہو اور مولویاں پیچھے جمعہ پڑھن دے تسی اندر وڑ دے جمعہ باہر آ جاندا ہاں جی تاں سے تانوں جاچ نہیں تے نعرہ مارنا جے تے جے زبان دی قدر نہیں نا تے کسے گونگے نو پوچھو جا کے کہ زبان نہ ہوئے تے کی حال ہوندا ہے ہن مارو جی نعرہ اے گوڈیاں تے ہتھ لاؤ اے جدی کٹ کے گنڈ ماری اے منہ چوں نعرہ نکلن نہیں دینا مارو جی نعرہ ڈٹ کے نہ یا رسول استقبال کرن عورتاں پردے دے نال استقبال ربیع الاول کرن اور آؤ آج اے حاجی بشیر صاحب کی سجائی محفل میلاد میں چاؤن والے ہو جھوٹ بولن والا بندہ غیبت کرن والا بندہ کہ ناپ تول دے وچ گھاٹا کرن والا بندہ ملاوٹ کرن والا بندہ آج تو بعد ملاد چندہ نہ دیا دے او دا چندہ کسے کم نہیں آنا یاد رکھنا بندہ ملادیہ بھی ہوئے تے چوٹا بھی ہوئے ملادیہ بھی ہوئے تے غیبتی بھی ہوئے ملادیہ بھی ہوئے تے کٹ تولن والا بھی ہوئے یاد رکھے آجے یہی وجہ انج دے معاملات کر کے ساڑھے معاملات انج دے بگڑ گئے نے ان اللہ ماشاءاللہ کیڑی گل ہے ان بڑیاں بڑیاں تقریراں تے بڑیاں بڑیاں نعتاں تے بڑیاں بڑیاں تلاوتاں کرنے والے بھی جناب بیوٹی پارلر تو تیار ہو کے پورا ٹپ ٹاپ ہو کے وہ جناب آ رہے نے کہ میں ہاتھ جوڑ کے سارے دی خدمت اے عرض کرانگا اے چہرے آتے نور جڑے او میک اپ دے نال نہیں آئے گا چہرے تے نور جدو آئے گا 5 ٹائم دی نماز نہ لائے گا تہجد دے وضو دے نال آئے گا اے تہجد دے وضو دے نال آئے تو اللہ نے فرمایا محبوب اپنے لبانو کھولا تے فرما دیو کہ کل بفضل اللہ جدے تے اللہ دا فضل ہوئے وبی رحمتی ہی تے جدے تے اللہ دی رحمت ہوئے فبی ذالک فلیفرحو انہوں چاہیے وہ خوشی منائے اپنے بزرگان دی موجودگی تے ایک جملہ کھلا کہنے لگا علامہ احمد ساجد صاحب بھی ماشاءاللہ 7ویں سال دے طالب علم نے جی انجی گا لے پڑھے لکھے میرے کول علامہ نمان صاحب بھی ان ٹلے ٹلے میرے خیال ہے کچھ 6ویں سال دے طالب علم 5ویں دے 4تھے سال دے بھی نے حافظ محسن صاحب بیٹھے نے پڑھے لکھے سارے لوگ بیٹھے نے پڑھے لکھے میں کسے چاکے چ گفتگو نہیں پیا کردہ نبی پاک دے غلامہ دے نالے میں پورے قرآن کدرے بھی نہیں پڑھیا کہ اللہ نے فرمایا ہوئے کہ تو آڑے تے فضل تے رحمت ہوئے تے پھوڑی پالو
ਇਹ ਤਾਂ ਕਿਧਰੇ ਵੀ ਨਹੀਂ ਆਇਆ ਕਿ ਫੂੜੀ ਪਾ ਲਓ। ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲਵੀ ਕੁਰਾਨ ਨਹੀਂ ਪੜਿਆ? ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਜਿਹਦੇ ਤੇ ਫਜ਼ਲ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਚਾਹੀਦਾ ਖੁਸ਼ੀ ਕਰੇ, ਉਹਨੂੰ ਚਾਹੀਦਾ ਖੁਸ਼ੀ ਕਰੇ। ਮੈਨੂੰ ਇਹ ਗੱਲ ਦੱਸੋ ਯਾਰ, ਬੱਚਾ ਜਿਹੜਾ ਜਿਸ ਘਰ ਚ ਆਵੇ ਲੱਡੂ ਉਹਨਾਂ ਵੰਡਨੇ ਨੇ ਕਿ ਗੁਆਂਢੀਆਂ? ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਨਾ ਯਾਰ, ਗੁਆਂਢੀਆਂ ਨਹੀਂ ਵੰਡਣੇ, ਲੱਡੂ ਉਹਨਾਂ ਹੀ ਵੰਡਣੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਘਰ ਬੱਚਾ ਆਏ। ਮੱਕਦੀ ਗੱਲ ਮੁਕਾ ਦਿਆਂ, ਉਹ ਮਿਲਾਦ ਨਹੀਂ ਕਰਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਵੱਲ ਮੁਹੰਮਦ ਆਇਆ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम। मिलाद नहीं करना जिन्हां वाल मदीने दा ताजदार आया, जिन्हां वाल मदीने दा ताजदार आया। फरमाया तुहाडे ते फजल होवे, तुहाडे ते रहमत होवे। हुण पता ना करिए कुरान कोलों कि रहमत कौन है ते फजल कौन है। मैं कुरान पाक पढ़न लगा, डट के जरा सारे फरमा दो सुभान अल्लाह। अल्लाह करीम ने कुरान पाक के अंदर फरमाया, और माया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे रब जवेशा तुसी भी सुभान अल्लाह को जनाब, थोड़ा ज्यादा हक बनता, मैं थोड़ा मसाया। डट के जरा कहो सुभान अल्लाह। अल्लाह करीम ने कुरान पाक के अंदर फरमाया, फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे रब ने फरमाया ओ मैं आलमीन दा रब्बा, या अल्लाह तू किवें रब है? फरमाया रब्बिल आलमीन। फरमाया मैं आलमीन दा रब ते मेरा महबूब वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। फरमाया दुनिया वालियों भुलेखे दे ना रहना, मैं आलमीन दा रब मेरा हबीब आलमीन दी रहमत है। फरमाया जिथों तक मेरी खुदाई है उथों तक सजना तेरी शान सही है। तकबीर यार ऊंचा क्या करो, ना इंद करे करो यार, ऊंचा क्या करो। सरकार की आमद, सरकार की आमद, मक्की की आमद, मदनी की आमद, सोने की आमद, नाराए रिसालत। हजरात तो पता चल गया वो नबियों में रहमत लक़ब पाने वाले, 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 मुरादे गरीबों की बरदाने वाले। फरमाया मैं आलमीन दा रब्बा, मेरा महबूब आलमीन दी रहमत है। ते या अल्लाह फजल कौन है? ए रहमत ते पता लग गया है ये तेरा हबीब है। ते या अल्लाह फजल कौन है? फरमाया अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दा'iyan इला अल्लाह बिइज़्निही
المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا۔ اللہ اللہ خلق سے ارسلان پڑھ میرا پتر میرے نال، خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے جنہوں ہمارا نبی آندہ جی ذرا ہاتھ کھڑا فرمایا جی ذرا جی سبحان اللہ، اللہ سلامت رکھے جے، ہاتھ تھلے کر لو تے بس اچھائی ذرا فرمایا جی ہمارا نبی سب رسولوں۔ اچھا چلو بزرگانوں کھڑ کے بھائی نوجوان ہاتھ کھڑا کرو جنہوں نے اچھا کہنا ہمارا نبی، دونے ہاتھ کھڑا کرے آجے ذرا نا کوئی نہیں میرے نہیں سب رسولوں سے اپنے گنتی کرو، سب رسولوں سے یا اللہ اے ہمارا نبی، نبی وہ کون دیتا دینے کو منہ چاہیے، پڑھئے کون امام الانبیاء دے غلاموں تو میں بات عرض کر رہا ہوں، خدا دی قسم رحمت بھی جناب کملی والا ہے، اے فضل بھی میرا اے کملی والا ہے، اور خوشیوں نہیں کرنی ہے اور جنہ تے رب دا فضل بھی ہوئے ہے، جنہ تے رب دی رحمت بھی ہوئی ہے۔ محبوب خدا آمد تے محبوب خدا دی آمد تے اسی خوش ہوئیے، ساڈا حق بندا محبوب خدا دی آمد تے اسی خوش ہوئیے، ساڈا حق بندا، جنہ دا بندا صرف وہ آکیا جے اچھا کھنا جے حق بندا، محبوب خدا دی آمد تے اسی خوش ہوئیے، ساڈا حق بندا، اسی کافر نہیں مومن ہاں، اسی کافر نہیں مومن ہاں، ساڈا ایمان آیا بخشش دا سامان آیا، اسی کافر نہیں اسی مومن ہاں، ساڈا ایمان آیا بخشش دا سامان آیا، اسی کافر نہیں اسی مومن پڑھو، اسی کافر نہیں اسی مومن ہاں، اسی کافر نہیں اسی مومن ہاں، ساڈا ایمان آیا بخشش دا سامان آیا۔ مہربانی سبحان اللہ۔
ہر دم دل نو شاد کرانگے ہر دم دل نو شاد کرانگے اپنے دل آباد کرانگے ہر دم دل نو شاد کرانگے اپنے دل آباد کرانگے صرف گونگا رہ جائے گا بولن والا حشر تے دور دی گل ہے اسی قبر وچ وی میلاد کرانگے اسی قبر وچ وی بٹ صاحب دا بھی اوکھا میرے ہار اٹھ کے کھلونا بھی تے بہنا بھی توجہ ذرا کرے آج ایک باری ڈٹ کے ذرا سارے کہہ دو سبحان اللہ میں ذرا زیارت کرنا چاہنا بٹ صاحب اپنے پچھلے بزرگاں دی ایک باری میرے نال آکھو گے ہر دم دل نو شاد کرانگے اپنے دل اچھی ذرا فرمایا جی اپنے دل آباد کرانگے حشر تے دور جے رب چایا تے قبر وچ وی میلاد کرانگے تو میرا ذوق کو آ دینا میں انہاں دی آواز سننی ہے پتر ہاں جی نہ انج کری میرے نال ظلم ڈٹ کے ذرا سارے کہہ دو سبحان اللہ اللہ اکبر بڑا پرانا شعر بڑی دیر بعد میں یاد آیا تو میں نوٹ کیتا ہے میرے رفیق سفر میرے بھائی میرے محسن حضرت فضیلت الشیخ دے منظور نظر مرحبا شدا دیو اللہ حضور دے میلاد دا صدقہ توڑی عمرہ درات کرے توجہ ذرا کرنا پتہ کیڑا آئے ہائے ایک بار ذرا سارے کہہ دو سبحان اللہ شادے ون طوفان ہزاراں بڑی دیر بعد کئی سالاں بعد یا تقریباً کوئی 15 سالاں بعد شادے ون طوفان ہزاراں آندے نے تے ٹل دے پینے جنہاں دے ٹل دے نے بول رہے تھے شادے ون طوفان ہزاراں جی صاحب آندے نے ٹل دے پینے کیوں آقا کرم دی ڈھال اتے ہر غم ساڈا ٹل دے پینے ناصر شاہ اندازہ کر لے کملی والے دا نام آکے اور کتنے چلے پل دے پہنے کتنے ٹبر پل دے کتنے چلے پل دے پہنے کتنے ٹبر پل کملی والے دا میلاد منا کے بول بول کملی والے دا میلاد منا کے کتنے چلے پہ بل دینے کتنے ٹبر پہ ایک بار درود و سلام پڑھو صلاۃ و سلام ماشاءاللہ میرے بھائی اجمل ٹاؤن تو جناب بھائی ناصر صاحب میرے محترم آپ بھی تشریف لے آئے میں حاجی بشیر صاحب بھائی علی صاحب دی طرف انہوں نے خوش آمدید کہنا ایک مرتبہ ذرا سارے پھر فرما دو سبحان خوشی انہیں کرنی ہے جدے تے اللہ دا اجے بھی نہیں یاد ہویا جدے تے اللہ دا فضل ہویا اور جدے تے اللہ دی رحمت ہوئی ہے حاجی صاحب آپ نہ اٹھ کے سب تو اگے آؤ میں نہ بار بار چنگا نہیں لگتا تسی پیچھے بیٹھے ہو ایک تو سفید داڑھی ہے تو میرے بزرگ بھی ہو تسی وڈے بھی ایتھے بہو ایتھے بھائی علی صاحب تسی میزبان میں تسی اگے تسی انہاں کیوں نہیں بتاؤ میرے کول بھی کوئی ڈر ہے تو نیرے وہ پھر آ جاؤ جی توجہ ذرا ایک باری ڈٹ کے ذرا سارے کہہ دو سبحان اللہ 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 کرم بن کے جے سونا کرم بن کے جے سونا آیا نہ ہوندا غریباں دا دل مسکرایا نہ ہوندا کرم بن کے جے سونا آیا نہ ہوندا غریباں دا دل
भाई अब्दुल्ला जे आका दी रहमत दा साया ना हुंदा एक बारी आखना जे साया ना हुंदा सानू गुनाहां दी धुप्प साड़ी देंदी जे आका दी रहमत दा साया। आओ जनाब जेड़े वेले मेरी आका दी आमद दी खबर मदीने पहुंची सरकार दी आमद दी खबर मदीना पाक पहुंची जदों हुजूर गल आमद दी करनी है ना बेटे ओ काका ए आओ मेरे भाई मेरे तवज्जो कर अल्लाह तुहाडी उम्र दराज करे यार तवज्जो जरा ए मेरे आका दी खबर मक्का पाक विचों हिजरत करके ना ते सरकार जदों मदीना पाक वल टुरे एक बुढ़ी जई माई गरीब घर दे अंदर जनाब बोरियां दा दरवाजा कोई नहीं बोरियां दा पर्दा लगा है ते रौला जदों पिया ना ते उस बाहर निकल के पूछया वे मदीने वाले हो साडे ते इत्थे रौला ये बनदा ना महल्लेदारो पर बीबी ने उस माई ने बाहर निकल के पूछया उस आख्या वे मदीने वाले हो वो ठंड नहीं जे पैंदी मदीने दे नाल वो जिदा इरादा है जानदा उची दे आखो नजर यार सुभान अल्लाह अल्लाह रहमत दा खजीना है बैठो बेटे बैठो शाबाश ए रहमत दा खजीना है लोकां दियां लख तारा साडी ठार मदीना है जड़वल जनाब ए माई नू खबर पहुंची है तो माई ने आखिया वे मदीने वाले हो कादा रौला पाया होया दे ए कादा रौला पाया है ते आखिया माई तेनू नहीं पता अज रब दा माही आ रहा है जग दा तबीब आ रहा है ए रब दा हबीब आ रहा है हबीब आ रहा है रब दा हबीब आ रहा है तो माई नू जदों पता लगा मेरे अखां दी ठार आ रही है रब दा यार आ रहा है माई ने जनाब गुसल कीता नवे कपड़े पाए अपने घर विच झाड़ू दिता ते रो के आंदी है मैं आप भी माड़ी आ मेरी कुल्ली भी माड़ी है कमली वालिया मेरे कुल छेजा कोई नहीं मेरे कुल दौलता कोई नहीं पर मत्तू आज तेरे वालिया मैं मारिया पर मेरा इश्क मारा नहीं कमली वालिया ए मेरा इश्क मारा नहीं दे गुलाम रसूल साहब मेरा इश्क मारा नहीं दे माई ने बड़ाई दौड़ लाई चादर भी कोई नहीं कलीन भी कोई नहीं कोई शह नहीं माई जल्दी जल्दी दौड़ी ते जनाब खजूरां दे बाग विच गई खजूरां दे पत्ते मोढे ते चुके हुए ने ते खजूरां दे पत्ते जनाब मोढे ते चुके हुए ने ते पता राह विच की पई आंदी है कुल्ली असा गरीबा दी अर्श बना जा अर्श बना जा अज दी रात आवाजी साहब आई मकसद सजे मिलाद दा ऐ असल मकसद दा ते साडे सारियां दे आउण दा ऐ साडे दिल दी आवाज है ऐ साडी तमन्ना ते ऐ साडा जज्बा ते ऐ साडी आवाज है हुण तुहाडी मर्जी है ते आजी साहब एक बारी सुन लवो ते तुसी मेरे नाल जरूर पढ़िया जे
क्योंकि तुसी मेरे आका दे मिलाद दे मेजबान हो। एक बारी सुन लो ते माई आंदी है ओए कुल्ली असा गरीबां दी अर्श बना जा, अर्श बना जा, अज तेरा ते मैं उजड़ी होई आप मुद्दता दी आके वसा जा, अज तेरा ते मैं उजड़ी होई आप मुद्दता दी, मैं उजड़ी होई आप मुद्दता दी आके वसा जा, अज दी रात। नाराए तकबीर, नाराए तकबीर, नाराए रिसालत। की अजाज नजर विच तेरी जेड़ा आवे ओ विक जावे, की अजाज नजर विच तेरी जेड़ा आवे ओ विक जावे, पेशानी ते चमक नूरानी विच नैना कजल सुहावे, इश्क तेरे ने मोहली दुनिया कोई विरला ही जान बचावे, तू अजे मेरा महबूब नहीं दिखा जिन्हू वेख के चन्न शर्मावे, बिजली डर दी लिश्क न मारे मता बेअदबी हो जावे, जे हो जावे सैर करन नू रब अपना अर्श सजावे, फिर जिधरों जिधरों लंघदा जावे चानन करदा जावे, इल्म खुदा ने इन्ना दिता अकलां विच ना आवे, अकल खुदा ने इन्नी दिती इल्मां विच ना आवे, आज़म एडा सोना माही सानू किधरे नजर ना, क्योंकि कमली वाले आका दा दरबार जहानो वखरा है, कमली वाले आका दा दरबार जहानो वखरा है, ओदी करम नवाजी वखरी है, ओदा प्यार जहानो, ओदा प्यार जहानो, इथे गुजर नहीं वहम ताजो, इथे गुजर नहीं वहम ख्यालां दा, इथे कम नहीं मिसल मिसालां दा, अल्लाह खुद फरमाया मैनू यार दी सौ, मेरा यार जहां दो, मेरा यार जहां दो। आखिरी शेर मिलाद दे हवाले नाल, कदी यार दी दा ते कदी बारवीं दा, कदी यार दी दा ते कदी बारवीं दा, असी जश्न मनाने आ गज वज के, हर शौक निराला सुनिया दा नियार जहानो, नारे आले नारे साले। हज़रात माई ने इंज करके खजूरां दे पत्ते मोढे ते रखे ते रोंदी आउंदी ते कमली वाले अज मेरी उजड़ी कुल्ली वसा जा के। किसी ने माई नूं पुछया ना तेन सवेरे वेख्या, इधर मेरे तवज्जो करो भाई, ना तेन सवेरे कदी वेख्या, ना तेन दोपहरी वेख्या, ना तेन शामी वेख्या, अज किधर गई सैं? उन्हें क्या तेनों नहीं पता अज जग दा तबीब ते रब दा हबीब मक्कियों टुर के साडे वास्ते मदीने आ रहा। ते किसे आख्या माई साहबा ते तुसी किधर? उन्होंने भाया लोगों की अपनी सोच सी ना, इंज गल नहीं सी उंज। उन्हें क्या किसे बिठाया तो कोई अमीर भाएगा, कोई चौधरी भाएगा, कोई नवाब भाएगा, तो माई तू किधर तैयारी पे करनी है? घर कलीन कोई नहीं सन्ना। तो माई ने खजूरां दे पत्ते लाए ते अपने वेड़े दे विच विछाए। हाय हाय, वेड़े दे विच विछाए। हाय हाय, ओए तीसर किन्ने अड़े बह के मिलाद पे करने आ ना, ते उन्हें सारे पत्ते विछा के ते सिर दी नवी चादर ला के ते पुरानी लैके इंज खिद्दू बना के ना ते पत्तरा ते पई मारे ते सफाई करके ना ते बड़े अदब दे नाल नजरा झुका के अपनी कुल्ली विच बैठ
کدی آؤ غریباں دے محلے لو بھائی تانوں قسم ہے حضور دے میلاد دی میلادی ہاتھ کھڑا کرو وہ بندہ ہاتھ کھڑا کرے جے جنہیں یا رسول اللہ اچھا پڑھنا انہاں منڈیاں نو شرم آن ڈئی جے تو سویرے انہاں نے نہ کوئی مریض ویکھنا نہ کوئی بڈھا سلنسر کڈ کے تے دوڑاں لان ڈیا کوئی شرم نہیں آنی انہاں نو ہن حضور دا نام لین لگا شرم آن ڈئی ہے شرما لے ذرا منہ گوڈیاں ہی دیر لو میری طرح جڑا بے شرم بیٹھا ہے نا حضور دی نعت دے بارے دوویں ہاتھ کھڑے کریا جے جنہیں اچھا کر منڈیا ہاتھ ذرا اچھا کر میرا پتر اچھا ہاتھ ذرا کھڑا کر دوویں ہاتھ دوویں ہاتھ ذرا اچھا آکھو ذرا یا رسول اللہ ہاتھ اتھے ہی رکھنے دے تے اچھا کھڑا دے یا رسول اللہ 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 کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ دی امان آئے سیاسی ہاتھ کھڑے نہ کرو کہ ہاتھ کھڑے نے منہ بن دے ہاتھ بھی کھڑے دے تو منہ بھی کھولو آکھو یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ گناہگار حضرات میرے آخری جملے بڑے غور دے نال ایک بار ڈٹ کے سارے کہہ دو سبحان اللہ تے مائی نو کسے نے آکھیا سونا آوے گا تے امیر عمل سونا آوے گا تے نواب عمل انہاں نو کوئی بٹھائے گا سنیا جے ذرا مائی نو آکھیا تو کہڑے تے آنے لگی ہے تو غریب ہے انہیں آکھیا چلیو ایک مائی ہوے وہ جڑی اتی لے کے یوسف علیہ السلام دا مول لان گئی اوہ خرید بھی نہیں سکی پر او دا نا یوسف دے خریدارا میں چا جائے گا اور میں نیمانی ہوا اور جدا نا محمد دے انتظار کرنا میں جدا نا مدینے والے دے انتظار کرن والے آ جائے بس آئی بیلیو مقصد جے محفل میلاد کران دا بھی تے محفل میلاد چون دا بھی ایک کوئی مقصد ہے اور کچھ نہیں روزے اشرے تے آواز وجے گی نہ اٹھو ہے اور نبی دا میلاد پڑھن تے سنن آلے ہو نبی پاک دا میلاد خدا دی قسم ہے ایک میلاد حاجی صاحب دی چھت تے پہ ہوندا ہے اور ایک میلاد حشر دے میدان وچ ہوئے گا علماء نے لکھیا ہے رب کعبہ دی قسم ہے جنہ ایتھے پڑھیا جے قبول ہو گیا وہی اوتھے پڑھن گے تے جنہ ایتھے سنیا قبول ہو گیا اوتھے بھی وہی سنن گے اوتھے بھی وہی سنن گے انشاءاللہ اوتھے بھی وہی سنن گے آؤ بیلیوں میں پیغام دیتا سی استقبال ربیع الاول شریف داڑھی رکھ کے کرو نمازی بن کے کرو اور ساڑیاں ماما پہنا بیٹیاں پردے والیاں بن کے تو استقبال ربیع الاول شریف کرو اور جنہاں نے اے پہاڑیاں لا کے تے علاقیاں دے اندر میلاد دے اندر خرافات پیدا کیتیاں نے انہوں اپنی زبان سمجھا لو ورنہ جس دن فقیر علاقے دے اندر ڈنڈا لے کے نکلے گا پھر کوئی اور رنگ ہوئے گا جتھے عورتاں دا تے مرداں دا کٹ ہو جاوے اتھے مصطفیٰ دا میلاد نہیں ہو سکتا انہاں دا میلادیاں نال تعلق نہیں ہو سکتا بغیرتاں تے نال تے ہو سکتا ہے میلادیے اونے جڑے نبی دی عزت کرنا بھی جان دینے نبی دی عزت کروانا بھی جان دینے اللہ کریم حاجی صاحب دی عمر دے اندر بھائی علی صاحب دی عمر دے اندر کاروبار دے اندر اور اس خاندان دی خیر اللہ فرمائے اللہ برکتاں عطا فرمائے جڑے دور نزدیک تو تشریف لے آئے اللہ سب دی خیر فرمائے کاروبار دے اندر عمر دے اندر صحت دے اندر اللہ برکتاں عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین